او یار تو اپنے بہن بھائیاں نو کنے درد دینا ہے، تو اپنے عزیز و اقارب نو کنے درد دینا ہے، تو اپنے بچیاں نو کنے درد دینا ہے۔ کدی تو نہ کولو معافی منگی ہے کہ نہیں منگی؟ تیریاں بہناں تیری وجہ تو پریشان نے، تو کدی انہاں کولو معافی کیوں نہیں منگی؟ تو سپ بن کے بیٹھ جانا ہے، تینوں مصطفیٰ دی حدیث کیوں نہیں یاد آندی ہے؟ تو اپنیاں بہناں دے حق کھا جانا ہے، تینوں مصطفیٰ دی حدیث یاد کیوں نہیں آندی؟ او بزرگو بچیاں دے حق کھا کے پتراں دے نام لا دیندے ہو، اللہ تو ڈر جاؤ، مصطفیٰ دی حدیث یاد کیوں نہیں آندی؟ آقا فرماندے نے میں تھوڑا جنہ تینوں تکلیف دیتی ہے، اللہ واسطے مینوں معاف کر دینا۔ تیرا پڑوسی تیرے تو پریشان ہے، تینوں اللہ کو ڈر کیوں نہیں لگدا؟ تو گلیاں دے اندر بیٹھ جانا ہے، بچیاں نو پریشان کردا ہے، تینوں اللہ کو ڈر کیوں نہیں لگدا؟ تو عورتاں نو پریشان کردا ہے، تینوں اللہ کو ڈر کیوں نہیں لگدا؟ تیرے رشتہ دار تیرے تو تنگ نے، تو اللہ کو ڈردا کیوں نہیں؟ تیرے رشتہ دار آندے نے کہ تو مرے گا جان چھٹے گی، یار نہ سنیا اللہ دی قسم سیرت دا معنی اے وے، سیرت اپنا نہ رنگ بھی چڑھا اپنے اوپر رنگ چڑھا کے جاؤ، نہ پتہ چلے مصطفیٰ دی حدیث سن کے آئے ہاں۔ بھائی ناراض ہے تے معافی مانگ لو جا کے، اللہ دی قسم شام دے اندر فرق نہیں پے گا۔ بہن ناراض ہے تے بوئے تے چلے جا، عزت دے اندر فرق نہیں پے گا۔ میرے پاک پیغمبر فرماندے نے صحابیو جنہیں اپنے بہن بھائی دے کولوں معافی مانگ لئیے، اگر ان دی عزت دے اندر فرق آ جائے، میں محمد نو عزت عطا کراں گا، قیامت والے دن میں نو عزت دیاں گا جو دی عزت دے اندر فرق آ جائے نا۔ یار تیریاں بہناں روندیاں نے، تو انہاں دے بوئے تے نہیں جاندا، تیرے بیٹیاں روندیاں نے، تو سپ بن کے بیٹھا ہے، بیٹیاں دے بوئے تے کیوں نہیں جاندا؟ جایا کرنا اپنے بیٹیاں دے دروازے تے، جایا کرنا اپنے بہناں دے دروازے تے، جا جمعہ پڑھنا ہے تے مقصد لے کے جانا ہی، اللہ دی قسم اٹھا کے آنا میرے وال نہ تکی، یار میں بڑا بڑا گناہگار ہاں، اللہ نو اے نہ کی اللہ صابر نہیں سی عمل کردا سی، اس واسطے عمل نہیں سا کرتے، میرا کیے یار میں تو آٹے تو زیادہ گناہگار ہاں، میرے وال نہ ویک مصطفیٰ والے تک لے، آقا نے چھڑی ماری ہے تے 80 جانور دے کے معافی مانگ رہے ہیں، تو ظلم کر کے تے معافی کیوں نہیں مانگدا؟ اللہ دی قسم یار کیڑے کیڑے درد بیان کراں تیرے سامنے۔